گل دے بارے سوچ کل تینوں تے مینوں جدوں قبر دی دیواراں دے اندر حوالے کر دیتا جائے گا ہزاراں دی تعداد دے اندر کیڑے تے مکوڑے کھان والے گون گے سنیا کل دیاں فکرا کرے آج تیری بیوی کتھے تیری بیوی تو کتھے چلا جائے تیری بیوی فون کر کے کہن دیئے کدوں آؤ گے میرے سر دا سائی کدوں آؤ گے میرے گھر دی رونق کدوں آؤ گے جدوں تسی آؤ گے رل پہ کے کھانا کھانا ہے میں تواڈے تو بغیر کھانا نہیں کھانا آئیے بیوی تیرے تو بغیر کھانا نہیں کھاندی آج تیری بیوی تیرے تو بغیر رات نہیں سوندی پیر جی ذرا غور کرنا اللہ دی بندیا جدوں جس چار پائی نے تیرے خامانو قبرستان دے اندر اتاریا جانا ہے اس چار پائی تو کئی دیاڑے تیری بیوی نو ڈر لگ دیاں رہ جانا ہے سنیا کل دیا فکرہ کرے مینا غاغا خلقناکم وفیکا نعیدکم وفیہا نخرجکم یارے تیری میری زندگی دی حقیقت ہے یہ مٹی دا بنیا ہے مٹی دا بنیا ہے ایک فقط آنا ہے مٹی دے اندر دوبارہ دفنا دیتا جائے گا ویر جی تا میں آکیا کرنا وا تیری میری زندگی دے تینی جملے تیری میری زندگی دی سٹوری تینی جملے تیری میری زندگی دی حقیقت تینی حروف تا لوگوں گسل دے بھی تینی حروف تا یار کفن دی دفن دے بھی تینی حروف تا موت دے بھی تینی حروف تا قبر دے بھی تینی حروف تا دفن دے بھی تینی حروف تا یار شرط نشر دے بھی تینی حروف میں کیا کرنا اے مٹی مٹی تیری زندگی بندیا مٹی موت دا کی کہنا مٹی گل وچ نہیں پینا مٹی تو انمول باویں مٹی گل وچ نہیں پینا مٹی مٹیوں ہو کر آخر مٹی وچ جا پینا یار جی اے تیری میری زندگی دی حقیقت اے تیری میری زندگی دی سٹوری اے تیری میری زندگی دی پہچان اے تیری میری زندگی دی جان